اللہ دا واسطہ جے حق تلفی چھڑ دو، چگلی چھوڑ دو، گالیاں چھوڑ دو، شراباں، زنا، بدکاریاں، سود دا کاروبار سب کچھ چھوڑ دو، ایک اللہ دی طرف آ جاؤ۔ میرے اللہ نے میرے نال رزق دا وعدہ کیتا ہے، وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ، او میرا مالک، وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا، روزیاں میرا اللہ دے گا۔ عباس سے آئے ہوئے مہمان حضرت مولانا قاری عطاء الرحمن شیخ پوری صاحب، وہ آپ کے سامنے مختصر سے وقت کے لیے خطاب فرمائیں گے۔ حضرت مولانا قاری عطاء الرحمن راشد شیخ پوری صاحب۔ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وبارک وسلم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ تعریف کبریائی یکتائی وحدانیت اللہ رب العالمین واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا و غوث اعظم دستگیر امیر غریب نواز گنج رنج بخش فقط ایک اللہ۔ درود و سلام دی بارش ہوئے امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ السید اوپر الحمدللہ بقیت السلف مولانا محمد رفیق شور کوٹی صاحب حافظہ اللہ تعالی اور میری جماعت دا سرمایہ مولانا سیف اللہ خالد صاحب ملتانی حافظہ اللہ تعالی اور دیگر علماء کرام جلوہ افروز نے، برادر پیکر اخلاص مولانا عطاء الرحمن عابد صاحب حافظہ اللہ، برادر صغیر مولانا سیف الرحمن صاحب اور انہاں دے دیگر رفقا، اللہ ساریاں دیاں محنتانوں قبول فرما کے باعث برکت باعث رحمت ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل برادر امیر ضلع جنگ مولانا سرور ثاقب صاحب حفظہ اللہ خطاب فرما رہے سن، تو حضرات اللہ پاک نے انسان دی رہنمائی واسطے سوا لاکھ انبیاء علیہم السلام دی جماعت نو مبعوث فرمایا ہے، اور تینوں مینوں جہنم تو بچاؤن واسطے ہمیشہ دی جنت دا مہمان بناؤن واسطے 104 صحیفے اور کتاباں نازل فرمائیاں نے۔ پھر میرے اللہ نے 18,000 مخلوقات نو پیدا فرمایا۔ 18,000 مخلوقات دے وچوں میرے اللہ نے حضرت انسان نو سب تو افضل و اعلیٰ بنایا، اور رب العالمین نے انسان نو عقل فہم و فراست شعور دانائی اکھاں دے اندر بصارت کناں دے اندر قوت سماعت دا آلہ رکھیا، فہم و فراست عطا فرما کے تیرے میرے ہاتھ دے وچ زندگی دیاں واگاں پکڑا دیتیاں نے، تینوں مینوں خود مختار بنا دیتا ہے، آپ میرا مالک مختار کل ہے۔ 2 رستے دکھا دیتے نے، اچھائی دا رستہ بھی دکھا دیتا اور برائی دا رستہ بھی دکھا دیتا ہے۔ تیری میری اگہون اپنی مرضی ہے، میں اور تسی دن رات صبح مساء لیل و نہار
ماہو سال شاہراہ مستقیم تے چل دے حوض کوثر تے پہنچ جائیے، یا پھر شیطان دے رستیاں تے چل دے ہوئے پکڈنڈیاں دے اتے جہنم دا بالن بن جائیے، تیری میری اپنی مرضی ہے۔ میرے اللہ نے تینوں مینوں عقل دا خزانہ عطا فرما دیتا ہے، اور اس مالک نے کتنا سونا بنایا ہے۔ میرا مالک اعلان کر رہے ہے، فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اور وقت کو ترجمہ سماعت کرے آجے الغرض مختصر وقت دے اندر، اور وقت وقت شکلہ دنیا رنگ رنگ دی، وقت وقت شکلہ مجال کو ایک نقشہ دوجے دے نال مل جائے۔ حضرات نک دی سیٹنگ اللہ نے کنی پیاری بنائی، جتے نک اچھا لگیا اللہ نے نک نو ٹکا دیتا، جتے رخسار اچھے لگے میرے رب نے رخسارہ نو ٹکا دیتا، جتے ماتا اچھا لگیا میرے رب نے اوتے جناب تینوں مینوں پشانی عطا کر دیتی، انہا اکھاں دے اندر بصارت دیکھن دی طاقت دے دیتی، کنہ دے اندر قوت سماعت دا آلہ رکھ دیتا، عقل دا خزانہ عطا کر دیتا، دھڑکن واسطے دل عطا کر دیتا، انگ بن منگیوں عطا کیتا۔ لیکن مجال ایک نقشے نال دوجہ مل جائے، کوئی جناب قد دا لمبا ہے، کوئی قد دا مدرہ ہے، کوئی نک دا پھینا ہے، کوئی نک دا طریقہ ہے، کوئی کالے رنگ دا ہے، کوئی گورے رنگ دا ہے۔ اور وقت کو وقت شکلہ دنیا رنگ رنگ دی، ساری مخلوق او دے کولو منگ دی، کلا او راکھا سارے جگ دا، سارا کمال سونے کلے رب دا، اپنی قدرت نال اونے نقشے کٹنے، اوے اپنی قدرت نال اونے نقشے کٹنے، ایک وال اتے پھل مٹھے کھٹنے، حالا سارے بوٹیاں پانی ایکو لگدا، سارا کمال بولو کلے۔ جڑا رب نو ماندا ہاتھ کھڑا کر کے اچھی کہے بولو سارا کمال سونے کلے۔ اللہ سانو ساریانو اپنی توحید والی زندگی عطا فرما، اللہ توحید دے اتے موت نصیب فرما دوی۔ اور وقت وقت شکلہ دنیا رنگ رنگ دی، ساری مخلوق او دے کولو منگ دی، کلا او راکھا سارے جگ دا، سارا کمال بولو کلے رب دا۔ اور زمیندار ویکھو پہلے زمین پولی کر دا، زمین پولی کر کے وچ کنک سٹ دا، ایک دانے وچوں رب کئی سٹے کڈ دا، سارا کمال سونے کلے رب دا۔ ذرا غور کر اس مالک الملک تے، حضرات جن نے تینوں مینوں اے انسان بنایا، حضرات وہ مالک چاہندا توجہ کرے آجے تینوں مینوں کتیاں چوں بگیاڑاں چوں اور درندیاں چوں جانوراں چوں پیدا کر دیندا، دس رب دا کی بگاڑ سکدا سا؟ بول دے نہیں جے۔ اس مالک دا شکر ادا کریے
जिस रब ने तैनू मैनू इंसाना चो पैदा किया है, सोने मुहम्मद दे गुलामा चो पैदा किया है। मिल करके कहो सल्लल्लाहु, उच्ची पढ़ो दरूदो सलाम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। हजरात, जिमीदार किसान एक किले विच एक पैली अंदर हल्ला वाइया, एक किले दे विच 40 सिर एक मन कनक सुट के आ जाता है। उत्ते सुहागा मारदा, DIP खाद पाउंदा है, पानी ला के घर नूं आ जाता है। रातां दिनां दे अंदर, दिन रातां दे अंदर इंज करके जमीन दा सीना चीर के विचों जनाब कुंबला फुटदियां ने। फिर जनाब चंद दिन गुजरे, सबज चादर जमीन ते विच जांदी है, हरियाली हरियाली हो जाती है। फिर धुप्पां पईयां, इंज करके जनाब विचों सिट्टे निकले, बालियां निकलियां, हर पासे सोना ही जमीन ते खिलर गया। एक किले दे अंदर ये जिमीदार 40 सिर दाने सुट के आया है, ते 40 सिर दे 60-70 मन दाने देने वाला कौन है? ओ कल्ला मेरा अल्लाह। हजरात, जिमीदार ने फले गा ले, फलियां नूं गाया, थ्रैशरां ला लईयां। एक पासे जनाब गंदम दे दाने निकलते पे, दूजे पासे तूड़ी निकलती पई है। हता रब की पहचान कर, तेनू कनक दा दाना दसेगा कि रब है ते है भी कल्ला है। हजरात, हाथ दी हथेली ते दाना कनक दा रख, तेनू मालिकुल मुल्क दी एक कनक दा दाना पहचान कराएगा। ओ यारो, एक कनक जेड़ी है इंसाना वास्ते ते तूड़ी बोलो, बोलते नहीं जे, जानवरां वास्ते ओ है नहीं मेरा मालिकुल मुल्क। इनू कहंदे जे रब, ते रब दा माना की है? जेड़ा पैदा करके बाद विचों रोजियां दवे, ओनू की कहंदे ने? ओ जे रब्बुल आलमीन, सारे जहानां नू पालन वाला। उन्होंने कोई एक दी फिक्र है? उन्होंने सबना दी फिक्र है। तवज्जो करे अजे, हुण हथेली दे, हाथ दी हथेली ते दाना रख कनक दा, ये रब दी पहचान कराएगा। इस दाने दे विचों जनाब चक्की ते तू लै गया ते आटा पिया के लै आंदा, इहदे विचों जनाब मैदा निकलिया कनक दे दाने चों, इहदे विचों सूजी निकली, बोलते नहीं जे, इहदे विचों बेकरी दा समान निकलिया। हजरात, एक पासे जनाब किते खमीरी रोटी, किते कश्मीरी रोटी, किते जनाब रोगनी नान है, किते सादा नान है, किते सादा रोटी है। ये सब कुछ गंदम दे दानियां चो मेरा रब कटदा पिया है। ये इंसाना वास्ते ते ममनी ते चोकर बोलो किन्ना वास्ते? बोलते नहीं जे, ये जे मेरा मालिक। तू रब नू छड़ के होरवा होवे। हजरात, मेरे रब ने दरवाजे खोले ने, कोई जन्नत दा एक रस्ता नहीं, एक दरवाजा नहीं। तवज्जो करे आजे, एक वजीफा सुने आजे, और रब दा कुरान की कहंदा है, फरमाया वल मुस्तगफिरीन बिल असहार। फरमाया जेड़ा बंदा, जेड़ी औरत फजर दी नमाज तो पहला, और रमजान मुबारक लंघिया है, अल्लाह तेरा मेरा क़याम करना, रातां दा जागना, दिन दे रोजे सैर अवतारियां अल्लाह कबूल फरमा लवे। हजरात, तवज्जो करे आजे, फरमाया जेड़ा बंदा, जेड़ी औरत फजर दी अजान तो पहला तहज्जुद वेले, सैरी दे वेले 3 दफा इन्हां जुमलियां नूं पढ़ लवे, अस्तगफिरुल्लाह अल्लज़ी ला इलाहा, सारे मिलके पढ़ो ला, पढ़ो ला दी तलवार चला दो, ला इलाहा इल्लाहु वल हय्युल कय्यूम व अतूबु इलैहि। जेड़ा बंदा, जेड़ी औरत 3 दफा इस्तगफार पढ़ लेंदा है, ते आमिना दे लाल अलैहि सलातु व सलाम फरमाउंदे ने, फरमाया 3 दफा सहरी वेले, तहज्जुद वेले इस्तगफार तू पढ़ लई, अल्लाह तेरे रहमत गुनाहां दा छट्टा मार देवेगा।
حضرات توجہ کرے آجے توجہ کرے آجے او میرا مالک حضرات جن نے تینو مینو پیدا فرمایا پھر دو راما وکھا دیتیاں تے دو رستے وکھون تو بعد ہوں توجہ کرے آجے ہر بندہ ہر عورت ہر نماز دی ہر رکعت دے اندر سنت موقدہ غیر موقدہ نوافل قیام اللیل فرضاں دی نماز عیدین حضرات نماز جنازہ ہے تے انج کر کے ہاتھ بن کے جتے رب دیاں تعریفاں کردا ہے کتے اندہ اللہ تو رب العالمین ہے کتے اندہ تو رحمان رحیم ہے کتے اندہ تو مالک جزات سزا دے دندہ کتے اندہ اللہ میں تیری عبادت کردہ ماں تیرے کولو مدد منگ دا ماں اللہ میں نو سدھا رستہ وکھا دے تے اگے ہاتھ بننے نے کئی دیاں طرح تے اندہ کیے صراط اللذین انعمت علیہم اللہ سائیاں انہا لوگاں دا راہ وکھائی جنہ تے تیرا انعام ہویا ہے جنہ تے تیرا فضل ہویا ہے جنہ تے تیریاں رحمتہ دی برکہ برسی ہے حضرات انعمت انج کر کے اللہ کو لو انعام یافتہ لوگاں دی صف دے اندر کھڑے ہون دیاں اپیلاں کردہ پہ ہے تے آسمانہ تو آواز ہون دی ہے اے محمد الرسول اللہ دی کانفرنس دے اندر آنے والو صلی اللہ علیہ السلام تے رب دا قرآن کی آندہ ہے اور میں نو انعمتا کہنے والے سن لے میں یُطِعِ اللہ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا فرمایا میں تیرے تے ایسا انعام دا چھٹھا ماراں گا فرمایا پہلا انعام اے کراں گا جدو تیری کف سے انسری جو روح پرواز ہوئے گی تو اپنے گھر والیاں نو اہل و عیال نو اپنی ماں اپنا باپ بیوی بچیاں نو چھڑ کے جدو تیرے تے سا پورے ہون گے سکرہات دیاں کڑیاں ہون گیاں میں نو اپنی عزت دی قسمی فرمایا کہ میں اعلان کر دوں گا فرشتے آن گے جنتی حلہ جنتی لباس لے کے علیہا 19 فرشتے آن گے تے آ کر کے تینوں کہن گے ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ پہلا انعام کرے گا تے دوجا انعام کیے فرمایا جدو تیری قبر شک ہوئے گی میں اعلان کراں گا کہ اٹھو قبرہ شک ہوئیاں ہیں نبیاں دی صف دے اندر کھڑے ہو جاؤ صدیقین دی صفاں دے اندر کھڑے ہو جاؤ حضرات اللہ نے دو راما وکھا دیتیاں نے تیرے میرے ہاتھ وچ واگاں پھڑا دیتیاں ہیں میں رب دا واسطہ دے کر کے کہاں گا خدا را پکڈنڈیاں چھوڑ دو اللہ دا واسطہ جے حق تلفی چھڑ دو چگلی چھوڑ دو گالیاں چھوڑ دو شراباں زنا بدکاریاں سود دا کاروبار سب کچھ چھوڑ دو ایک اللہ دی طرف آ جاؤ میرا اللہ میرے اللہ نے تیرے میرے نال رزق دا وعدہ کیتا ہے وفی السماء رزقکم او میرا مالک وما من دابت فی الارض الا علی اللہ رزقها روزیاں میرا اللہ دے گا اس مالک دے اگے جھک جا سونے نبی پاک دی اطاعت کر لے 100 ہتھ رسا گنڈ سیرے تے انج کہہ دواں حضرات پوری کائنات دے اندر راج صرف اللہ دا تے راج سونے محمد دا جے صلی اللہ علیہ وآلہ وسلم کل یہ تھے قاری عطا الرحمن راشد شیخو پوری صاحب ابھی حضرت قاری سیف اللہ خالد صاحب کے خطاب سے قبل ایک چھوٹا سا اعلان سماعت فرما لیں کل بروز بدھ 25 مارچ بعد از نماز عشاء بدھوانا میں 19ویں سالانہ تاجدار سیرت مدینہ صلی اللہ علیہ وسلم کانفرنس منعقد ہو رہی ہے جس میں مناظر اسلام رئیس المقررین حضرت مولانا سید سبطین شاہ نقوی صاحب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب بقیت السلف شیخ الحدیث شیخ التفسیر استاد العلماء حضرت مولانا حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی خطابات فرمائیں گے تمام اہل اسلام سے شرکت کی اپیل ہے کہ کل بعد از نماز عشاء موضع بدھوانا میں یہ سالانہ کانفرنس سماعت فرمائیں